اسی آل دے بھی نوکر تے اصحاب دے بھی نوکر اسی اونا نال بھی نسبت مصطفیٰ دی وجہ تو پیار کرنے ہیں اونا نال بھی نسبت مصطفیٰ دی وجہ تو پیار کرنے ہیں یقین جانے آجے اگر کوئی کہندہ نا میں فلانے نو نہیں ماندا چلیا اصل جو انہوں نہیں پیا ماندا تو محمد دی نسبت دا انکار پیا کرتا ہے اسی او دے بھی غلام جڑا حسین محمد دے موڈیاں تے چڑھ کے کھیڑ دا رہا تے اسی اس صدیق دے بھی غلام جی دے موڈیاں تے محمد چڑھ کے بیندا رہا اسی دعا دے غلام جڑے محمد دے موڈیاں تے بیٹھے تے جنہ دے موڈیاں تے محمد بیٹھے اسی دعا دے غلام اسی نسبتاں والے ہاں حضرین محتشم حضور علیہ السلام دا جنگ احد جدو خون وگیا حضور نے اپنا خون کٹھا صحابہ نے کیتا نا تے کول حضرت مالک بن سنان کھلوتے نے حضرت ابو سعید خدری دے والد نے حضور دے کے تے خون فرما دے نے اوتھے رکھ کے آ جتھے کسے دی نظر نہ پاوے فرما دے نے میں حضور دا خون لئی جاواں تے زیارت کری جاواں تے سونا اپنے ناز کرم مبارکاں تے مقدراں تے ایڈا میں چنگا میرے ہتھاں تے نبی دا خون ہے فرما دے میں تھوڑی جی دور گیا نا تے دل چ خیال آیا خون رسول رکھاں کتھے کائنات ایڈی پاک جگہ ہی کوئی نہیں فرما دے نے عشق دے مفتی تو فتوہ مانگیا آج جرا دل ہے عشق دا مفتی ہے عشق دا مفتی کہن لگا جگہ نہیں نہ لب دی اکھے نہیں لب دی مفتی نے جڑا فتوہ دیتا صحابی رسول نے کی کیتا پیالہ لایا منہ نال تے پی گئے خون رسول تائیوں تے بابا بلے جا فرما دے لے عشق کردہ صدا اپنی مرضی تے کون نئے راوے خدا نا قرآن خدا اے جتھے جاوے جھکا دے وے عاشق دا سر نئے کعبہ تے نا صحابی رسول خون پی کے واپس آئے تے حضور ویکھ کے فرماندے نے کتھے رکھ کے آئے عرض کیتی کملی والے اتھے رکھ کے آئے جتھے کسی دی نظر نہیں پھین لگی سرکار فرمایا مینوں پتہ تو میرا خون پی آیا تے بڑا ڈھیلا جے منہ کر کے کس ہونے کی کردا جگہ ہی نہیں لبھی نبی کریم مسکرا کے فرمایا لوگوں کسے دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا اکھے سونیا وکھا دے فرمایا جنہیں دنیا تے ٹردا پھردا جنتی ویکھنا ہویا میرے مالک بن سنان دی زیارت کر لیا کر عرض کیتی یا رسول اللہ انہیں کی کمال کیتا نبی کریم نے فرمایا نے محمد دا خون پی لیا ہے جدیاں رگاں چ نبی دا خون آ جائے او دے تے دوزخ دی اگ حرام ہے ایمانداری نہ دسیا جے جدیاں رگاں چ نبی دا خون آ جائے او دے تے دوزخ دی اگ حرام ہے انہاں مابیاں دی کی شان ہے جنہاں دا خون محمد دیاں رگاں چ دوڑدا رہے